چمڑاوا جب میرے نبی نے فرمایا سیدہ دیا آئی نکل گیا سیدہ زبش اپنا چھما چھما آنسو بہان لگ پیا عرض کی تھی بابا جان جب میرے بیٹے حسین دی گردن دے یزیدی خنجر چلائیں گے اوٹوں کیا تسی نہیں ہو گے کیا انہاں دا بابا شیر خدا نہیں ہوئے گا کیا انہاں دا ویر حسن نہیں ہوئے گا جب میرے نبی دی بارگاہ دی اندر آخر کار وقت آ گیا جب یزید تک اپنا اس وقت آیا وے آخر کار میرے امام علی مقام وقت دی قلت میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے جڑائے